بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے بیلیو، تنویر نقوی پنجابی بیٹھک چینل دے نال تہاڈی خدمت دے وچ حاضر ہے۔ اج اک ڈونگھی جیہی گل وارث شاہ صاحب دی تہاڈے سامنے پیش کرنی ہے۔ اوہنوں ہضم کرنا تے اوکھا ہے تے بڑا ڈونگھا اوہناں نے شعر آکھیا ہے۔ کئیاں دی دل آزاری ہو جاندی ہے، کئی رنج ہو جاندے نیں، پر میرا اپنا نہیں۔ سنو۔ کدے چوڑے دے پتر نہ ہون سید، تے کوڑے پت نہیں ہوندے لیلیاں دے۔ او وارث شاہ نہ ہون فقیر ہرگز۔ پتر جٹاں تے موچیاں تیلیاں دے۔